توں تے میں واں دو پرچھاویں وکھرے وکھرے رکھاں دے۔ سورج سانوں جھٹ لئی میلے، قیدیاں وانگر اک دوجے نوں تکدے تکدے ہولے ہولے وکھ ہو جائیے، آ گلیاں دے ککھ ہو جائیے۔ ایہہ شاعری ہے جناب اختر شمار صاحب دی، بڑی خوبصورت شاعری۔ سلام، نمستے، ست سری اکال۔ کی حال ہے سوہنیو، ٹھیک ہو؟ چلیے فیر اج دی گیڑی لا کے آئیے۔ آ جاؤ میرے نال۔ کجھ سمے دا حسن ویکھیے، باہر نکلیے سڑکاں تے۔ ہاں، اختر شمار صاحب دی شاعری جیہڑی ہے نا، درخت ویکھے تے مینوں شاعری یاد آ گئی کہ کیویں ساڈی زندگی دے وچ کئی اجیہے لوک ہوندے نیں جنہاں نال اسیں ملنا چاہنے آں، پر اسیں اوہناں نوں مل نہیں پاندے۔ کسے لکھاری نوں، کسے شاعر نوں، کسے ادیب نوں، کسے اینکر پرسن نوں، اسیں اوہنوں سندے تے رہنے آں، اسیں اوہنوں ویکھنے وی آں جدید دور دے وچ، تے اوہ سانوں بڑا اپنا اپنا وی لگدا۔ کوئی فیس بک تے ہوندا ہے، کوئی سوشل میڈیا تے ہوندا ہے، پر اسیں اوہناں نوں مل نہیں پاندے۔ خورے کیہڑی دنیا دی کس نکر تے ہوندا ہے۔ تے اس قسم دی ایہہ فیلنگ آندی ہے کہ شاعر کہندا ہے، توں تے میں واں دو پرچھاویں وکھرے وکھرے رکھاں دے۔ سورج سانوں جھٹ لئی میلے، قیدیاں وانگر اک دوجے نوں تکدے تکدے ہولے ہولے وکھ ہو جائیے، آ گلیاں دے ککھ ہو جائیے۔ انج ای ہے جیویں قید دے وچ دو قیدی ہوندے نیں، اوہ علیحدہ علیحدہ، اوہ جیہڑی وی قید ہے اوہناں دی، کمرے نیں اوہناں دے وچ اوہ بند نیں، اک دوجے نوں ویکھ سکدے نیں، مل نہیں سکدے۔ تے انج ای دو رکھ نیں، کول کول ای نیں، اوہناں دے اوہ سورج دی وجہ توں جیہڑے اوہناں دے سائے نیں، اوہ روز کسے خاص اینگل تے آندے نیں تے اوہ آپس چ مل جاندے نیں۔ تے انج ای زندگی دے وچ دو انسان وی بعض اوقات اوہ بس کسے وائے نال، کسے طریقے نال، کسے دے ذریعے، ہاں جی، اک دوجے نوں محسوس تے کر سکدے نیں، پر مل نہیں سکدے۔ اک دوجے نوں سن سکدے نیں۔ بعض اوقات صرف اک ای سندا ہے، دوجا جیہڑا اوہ نہ اوہ سامنے آ سکدا ہے، نہ اوہ سنا سکدا ہے۔ ایہہ عجیب اک فیلنگ ہوندی ہے ویسے۔ میں کدھرے پڑھیا کہ دنیا دے وچ جیہڑے لوک قریب آ جاندے نیں نا، جنہاں دے وچ کوئی پیار، محبت، موہ، مہر پیدا ہو جاندی ہے، اوہ اک دنیا تے آؤن توں پہلے اک عالم ارواح دسیا جاندا ہے کہ بھئی جنے انسان دنیا تے آؤنے نا، اوہناں ساریاں دیاں روحاں جیہڑیاں نیں، اوہ پیدا کر دتیاں گئیاں نیں۔ تے اوہ عالم ارواح دے وچ اوہ اکٹھیاں ہوئیاں۔ تے اوتھے جیہڑی روحاں اک دوجے دے نال واقف ہو گئیاں، اوہ ای جد دنیا تے آندیاں نیں تے اوہ بعض اوقات کوئی چانس انج دا بندا ہے کہ اوہ عالم ارواح چ ملیاں دو روحاں جد دنیا تے اکٹھیاں ہوندیاں نیں تے اک دوجے دے نیڑے آ جاندیاں نیں۔ اسے واسطے ای تسی میرے تجربے چوں تے ایہہ گزریا، تہاڈے وی گزریا ہونا کہ بعض اوقات اک بندہ ایویں چند ساعتاں واسطے، چند گھنٹیاں واسطے تہاڈے نال اوہ کسے سفر دے وچ مل جاندا ہے، کسے محفل چ مل جاندا ہے، تے اوہدے نال تہاڈی دوستی ہو جاندی ہے۔ تے بعض بندیاں نال تسی سالہا سال وی اکو چھت تھلے رہندے ہو، پر تہاڈی کوئی اوہناں دے نال دوستی، کوئی انس نہیں پیدا ہوندا۔ شاید عالم ارواح چ اسی اوہناں نال لڑدے رہے ہوئیے۔ بہرحال، ایہہ عجیب کہانی ہے زندگی دی۔ میں کراچی گیا تے میں اک دن اپنے چیمبر تے جاواں پیا تے میں اپنے چیمبر دے اگے پہنچ گیا۔ اس چوک دے وچ میں ویکھیا کہ اک نوجوان وکیل صاحب جیہڑے نیں نا، اوہ سڑک دے کنارے کھڑے نیں۔ تے میں نواں نواں کراچی گیا ساں تے اوہ میں بریک لائی تے میں وکیل صاحب نوں آکھیا کہ بہہ جاؤ۔ اوہ میرے نال بہہ گئے۔ ہن میں وی وکیل آلی یونیفارم پائی تے اوہناں وی، تے اسی ٹر پئے۔ تے میں کہیا، "کتھے جانا تسی؟" کہندے نیں، "کچہری جا رہا ہوں۔" میں اوہناں نوں لے کے تے کچہری ول ٹر پیا۔ تے مینوں کوئی زیادہ پتہ نہیں سی کہ کچہری چ انٹری کدھروں ہونی ہے تے نکلنا کدھروں ہے۔ اوہ میں خیر کچہری دے کول تے پہنچ گیا۔ ہن میں پچھیا، "جی، ایہدے اندر مینوں تسی گائیڈ کرو کہ کدھروں کدھروں جانا ہے؟" تے مینوں آکھن لگے کہ آپ کو نہیں پتا؟ ویسے اسی گپ شپ ماردے رہے۔ میں کہیا، "نہیں، میں تے پہلی واری آیا۔" تے کہندا، "تو آپ نے کدھر جانا تھا؟" میں کہیا، "جی، میں تے اوتھے ہی جانا جتھوں میں تہانوں بٹھایا، اوہ میری منزل ہے۔" "تو آپ ادھر کیوں آئے ہیں؟" میں کہیا، "میں تہانوں لاہن آیا۔" لو جی، ایتھوں ساڈی دوستی شروع ہو گئی۔ تے فیر اوہ میرے اوتھے ایسوسی ایٹ we ہو گئے، فیملی فرینڈ بن گئے۔ تے اوہ اس طرح اک چھوٹی جیہی ملاقات جیہڑی ہے، تے اوہ اجے وی میرے بڑے اچھے دوست نیں، بڑے پیارے دوست نیں۔ اللہ تعالیٰ اوہناں نوں سلامت رکھے۔ آسمان ویکھو کڈا خوبصورت لگ رہیا۔ سب توں بڑے مصور نے کیا تصویراں بنائیاں نیں۔ ایہہ رب نے، رب سوہنے نے۔ درختاں دے پتے ہن کردے جاندے نیں تے کافی زیادہ جیہڑا نا موسم بدل گیا۔ لو جی، ملنے آں فیر اگلے ولاگ دے بعد۔ رب راکھا، سلامت رہو، اللہ حافظ۔